دوست احباب، یا اللہ پاک سب نو دین و دنیا دیاں عزتاں عطا فرما. یا باری تعالیٰ جو بیمار ہیں انہاں دیاں جسمانی روحانی بیماریاں دور فرما. جو بے اولاد ہیں انہاں نو نیک صالح اولاد نرینہ عطا فرما. جو کسی بھی مشکل پریشانی دے وچ مبتلا ہیں میرے مولا کریم اپنے فضل دے نال اپنے کرم دے نال تمام دیاں مشکلات پریشانیاں آسان فرما. یا رب العالمین سانو دین اسلام دا خادم بنا. یا رب العالمین کرم فرما، نظر کرم فرما. حضور خواجہ صاحب دے آستانے تے جو کوئی غم لے کے آیا ہے میرے مولا کریم میرے شیخ کامل دا صدقہ جو کوئی غم لے کے آیا ہے انہاں دے غم دور فرما. جو کوئی دکھ لے کے آیا ہے انہاں دے دکھ دور فرما. یا رب العالمین کرم فرما. پاکستان دے حال تے رحم فرما. عالم اسلام دی خیر فرما. یا رب العالمین کشمیری مسلمانہ دی اپنی غیب تو مدد فرما. یا اللہ پاک فلسطین دے مجاہدین نو کامیابی عطا فرما. یا رب العالمین کرم فرما، نظر کرم فرما. کرم فرما اور خاص طور تے خان صاحب نو کامیابی عطا فرما. اور یا رب العالمین اچھے لوگاں نو عزتاں عطا فرما. گناہ گارم سیاہ کارم شفاعت یا رسول اللہ. خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ. قصوری راہ حضوری کن دوائے درد دوری کن. دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم